وہی جیڑا بہنوں دا مان آئی اس دا مجلس دے وچ اللہ ماندا ہے جنازہ نہیں آندا دوجا حسین او مظلوم جیندے کپڑے جنت چواندے آئے نا یا انجا کھاں ایک اس دا جنازہ ہی جیندے کپڑے جنت چواندے آئے نا دوجا او جیندے کپڑے رسول دی دھی ترٹے ہوئے ہاتھ نال آپ سندیائی کرو سوال محسن عباس کمی انہ دو شہیدان دے جنازے کیوں نہیں آندے غازی دا علم تے حسین دا شبیہ ذوالجناح دا محرم شرما کے نروں میں تیرا رومنا علی اصغر دی چھوٹی بہن دی آج حسرت ہے میں درنا اس وجہ تو نہیں آئے نہیں آمدے حسین دا چاون اللہ کوئی نہ تے غازی دا چمن دے قابل کوئی نہ جیندی بہن کول کھلو کے آدھی آئی حسین میڈے ہاتھ بدھے ہوئے نہ ہوندے تے کو مٹی تے نہ سمن دے وہاں مرحبا مرحبا جتو میرے پیارے بھائی محمد علی سو صاحب پڑھ دے پیان مولانا دی زندگی دراز فرماوے زبان ڈھیر تاثیر عطا فرماوے لفظ اقساں نکا پوتر دفنا کے تے وڈے پوتر دے زخمی جگر تے منہ رکھ کے روندہ پیائی حسین یا حبش دی ملکہ دے دو ہولے ہولے ہاتھ مونڈے تے آئے نا حسین میں تیری بہن دی قاصد وان کے آئیاں اماں کے آدھی ہے میری بہن جملہ سمجھائے روکے پہ فرمائیں دینا بہن آدھی ہے اکبر